واہ رے واہ، واہ رے واہ، گھر دے وچ پیا کر پانی، پیا کر پانی۔ واہ آ رہی اے گھر دے وچوں۔ اللہ نے کیتی خیر۔ ایہہ تے بھکھدا ای نہیں۔ بھکھدا نہیں، ڈاکٹر صاحب کول ٹھیک کروا لا۔ ہاں، ڈاکٹر صاحب، میں السلام علیکم جی۔ ہاں، بسم اللہ، خیر ہو جائے میرے یاراں دی۔ شکر اے تسی وی آئے او۔ چاچا جی، چاچا جی، بچیاں بڑیاں ہونیاں، تسی نال۔ چھوٹے چوہدری صاحب آئے نیں۔ کہندا تیرے باجھ گزارے نہیں کیونکہ تیرے ورگے سارے نہیں۔ تیرے باجھ گزارے نہیں کیونکہ تیرے ورگے سارے نہیں۔ اوئے کالے رنگ دی تے گل ای کوئی نہیں، پر دل دے کالے وارے نہیں۔ السلام علیکم چھوٹے چوہدری جی۔ وعلیکم السلام۔ کی حال؟ او آ گئے جی۔ جی صاحب۔ آئیو، کچھ نہیں۔ ہور سناؤ۔ اللہ دا کرم۔ کی حال چال اے؟ اللہ دا کرم۔ چاچا پر، او آ گیا جی۔ او دس تے سہی امی دیا، پچھے توں ایں۔ آ جاؤ، کچھ نہیں۔ چھوٹے چوہدری صاحب، اج غریباں شہزادے، غریباں دے گھر دوویں قورمے چ لگے ہن، اوہناں نے کڈھ دتا۔ اوہ کاہتوں؟ آپس چ لگے سن۔ انی ماں دیو کم، او آ گیا۔ کون آ گیا ہے؟ ہیں جی؟ اچھا جی۔ کون آ گیا ہے؟ کون آیا ہے؟ اوئے انی دیو، میں تہاڈے کولوں ڈرن ڈیا۔ مہنگائی کولوں ڈر، ساڈے کولوں نہ ڈر۔ ساڈے کولوں ڈر۔ کی حال چال اے؟ اج کیڑی گھر نارائن کیویں آ گیا؟ ہاں، بس میں ایتھوں لنگھ رہیا ساں۔ ہاں جی۔ میں کہیا چلیے چاچے برکت دے گھر وی ٹر جی۔ بالکل صحیح گل اے۔ ٹویاں تے گندے کم کرا رہیا۔ میں کہیا میں تیرے ابے نوں دسنا، کہندا جا دس اگلے ٹوئے چوں کرا رہیا۔ اک او آ گیا۔ کوئی نہیں، کوئی نہیں، ایتھے ای۔ ایدھر تے دیکھو۔ مری گیا باندر، ایہنوں چھلی دے گیا، توں تے کھا۔ ہاں بھائی، ایہہ حقیقت۔ ایہہ کیہڑی ذلالت ہوئی بھلا؟ اوئے غصہ نہ کر، آ جا، توں غصہ کرنا ہور برا لگنا اے۔ اوہ گھروں شیر والی گولی لین گیا، میڈیکل سٹور تے جا کے ناں بھل گیا، کہندا نون لیگ دی گولی دے دیو۔ چلو ہن ایہدی واری۔ صحیح اے نا؟ ہن تیری واری۔ ہاں، تے ایہو جیہا بندہ پرانیاں فلماں چ ہوندا سی، کرنا ککھ نہیں۔ ڈاکو گھوڑیاں تے جان ڈئے، باری کھول کے اینے ای کہنا، "ہاں، ڈاکو۔" او سالیا، او جاندا، اوہنوں جان دے، توں لازمی آواز دے کے اپنی وی بھین چکاؤنی۔ او آ گیا۔ ککڑاں دے پنجے کھاندے ثبوتا ای اندر لنگھ گیا۔ سویرے لیٹرین چ بیٹھا، پنجا باہر آ گیا، اوہنوں کڈھن نہیں جاندا، کہندا، "وعلیکم السلام۔" میری تے تہانوں سمجھ آؤنی ای نہیں نا، گل کر کوئی ہے گل کرن والی۔ جہاز تے بیٹھا، رولا پا تا، میں باہر چلاں، میں باہر چلاں۔ او نال دا بندہ کہندا، "جیہڑے جہاز تے توں بیٹھا ایں، اندر چلا ای۔" اندر چلا ای۔ گل سن، او آ گیا۔ چوہدری صاحب، چوہدری، کی ہو گیا تینوں؟ اوئے انی دیو، تہاڈے گھر پچھوں پاٹا اے؟ نہیں۔ میں اودھروں وڑیا، ایدھروں نکل آیا۔ میجک۔ کتھے چاچا برکت؟ خیر نال آئے او چوہدری صاحب؟ آ چاچے بکو نال سانوں بڑا ضروری کم اے۔ اچھا جی۔ لنڈے گیا، جا کے پٹھان نوں کہندا گرم جیہی ٹوپی دے دیو، او لے گیا گودام چ۔ اوتھے جا کے، نہیں نہیں، ایڈی گرم تے نہ دیو۔ اوہنے کہیا تھوڑی دیر لے کے رکھ، کوسی کوسی ہو جائے گی۔ چوہدری صاحب، پنڈ دے چوہدری کیونکہ بھنڈو۔ جگتاں ای بہت کری جاندے چوہدری۔ آ جا چاچے بکو۔ چھڈ دے، اوہنے پیسے لینے تیرے کول۔ ابا جی، سارے سانوں وی تنگ کری جاندے آ۔ چاچے بکو نوں بلا اوئے۔ اوہنوں کہہ نکا چوہدری آیا اے۔ چاچے بکو نوں بلا۔ ابا جی، نکا چوہدری آیا اے۔ کون آیا؟ خیر اے؟ خیر اے، کون آ گیا؟ او بسم اللہ کراں، چھوٹے چوہدری صاحب، تسی ساڈے غریباں دے گھر؟ ہاں، کی حال اے چاچا برکت؟ ٹھیک ٹھاک اے؟ میں ٹھیک ہاں۔ او بڑے دن ہو گئے سن، تیری شکل نہیں سی ویکھی۔ میں کہیا چل چاچے برکت نوں مل چلیے۔ چوہدری صاحب، تسی میرے غریب دے گھر آئے او، میرے کول تے تہاڈے بٹھان لئی جگہ وی کوئی نہیں۔ ایتھے تیری لاش نواؤنی؟ میں منجی تے کیوں نہیں بہہ سکدا میں؟ او میرے کہن دا مطلب اے، تسی وڈے لوک او، ایتھے کتھے بٹھاواں تہانوں؟ او چاچا، کیہڑے وڈے؟ تیرے موڈھیاں تے کھیل کھیل کے تے ایڈے ہوئے آں۔ اج تیرے واسطے کیہڑے وڈے یار؟ چھوٹے چوہدری صاحب، خیر نال آئے او نا؟ او ویسے ای ایدھروں لنگھ رہیا ساں چاچا، میں کہیا تینوں مل چلیے۔ چاچی دی سنا۔ تہانوں پتہ اے چوہدری صاحب، کدوں دی مر گئی اے۔ بندہ پنڈ دا سی جتھے مری اے؟ او نہیں نہیں، چھوٹے چوہدری صاحب، اصل چ اوہدے گردے فیل ہو گئے سن۔ اچھا، توں ٹیوشن نہیں پائے ہونے۔ چھوٹے چوہدری صاحب، تسی گل نہیں سمجھ رہے میری۔ اوہنوں ڈاکٹراں نے جواب دے دتا سی۔ ڈاکٹراں کول جگہ نہیں ہونی۔ نہیں تے ڈاکٹراں کول جگہ، آ پچھ لے ڈاکٹر کول۔ اوہ 10 ڈاکٹر کدی دتے، ایہنے تے خسرے نے جواب نہیں دتا۔ ایہدے ہتھے چڑھن والی گل اے تے خسرا وی انج رگڑدا، ادھا گنجا ہو جاندا اے۔ چھوٹے، چاچا، خسرا کنے پیسے لیندا؟ ہیں؟ خسرا کنے پیسے لیندا؟ خسرا لیندا 500 روپیہ۔ توں بچپن چ کاہدا 300 لیندا رہیا؟ اودوں تے بہت پرانی گل سی۔ او نہیں چھوٹے چوہدری صاحب، تسی مخولیاں کردے او، مینوں پتہ لگ گیا۔ اوئے کوئی گل نہیں چاچا۔ ہاں جی۔ چاچا، توں مینوں دس۔ ہاں جی۔ گھر چ اج کوئی جی گھٹ گھٹ لگ رہے نیں۔ نہیں نہیں، سارے جی گھر ہی نیں۔ تسی بیٹھو، تہاڈے واسطے میں کوئی لسی پانی دا بندوبست کرانا۔ آہو، کوئی چاہ پانی کوئی، آہو، لیاؤ۔ میں منگانا، تسی بیٹھو۔ ہاں جی۔ اپنا بانو دھیے، او پتر لسی لے کے آ، کتھے ویں؟ او لسی نہ وی لیاوے اوہنوں۔ جی۔ آ گئی۔ چوہدری صاحب، تسی؟ اوئے، میں ننگا آ گیا، کی ہویا؟ چوہدری صاحب، تسی؟ کسے ہور نوں ٹائم دتا ای؟ چوہدری صاحب، تسی ایتھے کی لین آئے او؟ لین آئے آں تینوں۔ چوہدری صاحب۔ اوئے، انج نہ کریا کر، لگدا توں فل شریف ایں۔ چوہدری، توں وی ہے۔ مینوں ڈر لگ رہیا اے۔ ہیں جی؟ مینوں ڈر لگ رہیا اے۔ بھیڑیے، ایڈا مزہ آؤندا ای، پاگل ایں توں۔ پیار چ بڑا مزہ آؤندا اے۔ چوہدری صاحب، تسی ایتھوں چلے جاؤ۔ کیوں؟ کی وجہ اے؟ میں کیوں چلا جاواں؟ جے میرے بھراواں نوں پتہ چل گیا تے بہت برا ہوئے گا۔ او تیرے بھرا بڑے غیرت مند نیں، اوہناں نوں میں سو سو دتا، اوہناں نے باہروں کنڈی لا کے جانا۔ اے توں ساڈا پیار اے، ساڈا عشق اے، تینوں ویکھن تے آئے آں۔ اچھا؟ ہاں۔ چلے جاؤ فیر۔ اے چلے جاؤ فیر۔ انی جی، ایہہ ہور موسم ٹھیک ہو لین دے۔ تسی لت نوں رسی پا پا ڈکنا، نہیں جانا۔ ہنستی ہو اور بھی پیاری لگتی ہو، میری تُنی کے واٹ کھل جاتے ہیں۔ You think what? ویاہ کر لے میرے نال۔ نہیں۔ کر لے، میری بھین نہیں۔ کر لے، اللہ دی قسم اے، ڈیٹ ایکسپائر ہو چلا میں۔ اج جٹ صاحب مانا اج خطاب لایا، رہن دے۔ نہیں کرنا؟ نہیں۔ اللہ کرے تیرے نصیباں چ کوئی خسرا آوے۔ ہاں۔ توں ترسیں، او تیریاں سرخیاں لا لا باہر کھلووے۔ آ کر لے میرے نال ویاہ یار۔ اللہ دی قسم اے، ٹائم نہیں۔ اگلے جمعے رکھ لے۔ آپ یار کی جمعے نہیں ٹائم، اگلے جمعے کر لینے۔ چوہدری صاحب، اینج نہیں ہو سکدا۔ کیوں نہیں ہو سکدا؟ کہ میرے سگنل شارٹ نیں، میرے ٹوکن گھٹ نیں؟ چوہدری۔ ہاں۔ تسی اچے لوک، محلاں چ رہن والے۔ ہاں۔ اسی غریب لوک، جھونپڑیاں چ رہن والے۔ زمین تے اسمان دا ملاپ کدی نہیں ہو سکدا۔ آ بھیڑیے، اک واری ہاں تے کر۔ ساڈے دل دی ملکہ تے توں پہلے ہی ایں، حویلیاں دی مالکن وی توں ہوئیں گی۔ نالے پیار کرن والے اونچ نیچ تے دولت نہیں ویکھدے، صرف محبوب ویکھدے نیں، محبوب۔ اسی تینوں عشق کرنے آں مانو، تے تیرے بغیر زندگی دا تصور نہیں۔ تیرے گھر سندر۔ غصہ اس گل دا، انی دی کوئی نمبر وی ہیگا۔ آئے ایسی گل نہیں۔ ہاں۔ تینوں پیار کرنا وا تے میرے پیار دا جواب پیار نال دیا کر۔ اوئے، میں وی پیار کرنی آں۔ رون کیوں ڈئی ایں؟ توں بہت زیادہ کرنی ایں۔ کی ہویا ای؟ کھل کے گل کر۔ دس، کی چاہیدا دنیا تے تینوں لیا کے دے؟ میں اس لئی، ہیں؟ کی چاہیدا دس؟ چل چن توڑ کے لیا دے۔ میں اتوں چن توڑن جاواں، توں تھلوں کوئی چن چڑھایا ہووے۔ میں 3 سالاں بعد واپس آواں، تیرے بچے مینوں کہن ڈئے ہون چندا ماموں آ گئے۔ لعنت بھیج، کوئی ہور کم کر۔ آ میری جان، تینوں پیار کرنے آں، ہاں۔ عشق کرنے آں، تے ساڈے عشق دا جواب عشق نال دیا کر۔ چلیے، تینوں کی پتہ ہووے، جدوں دا تینوں ایہناں اکھاں چ وسایا نا، سانوں تے کجھ نظر ہی نہیں آندا۔ پر تینوں کی پتہ، توں تے معشوق ایں۔ تینوں عشق ہویا ہوندا تے تینوں لگدا پتہ عشق شے کی۔ کسے نے پچھیا عشق نوں، عشقا کرنا کی اے؟ تے عشق آکھیا، جو نہ کسے نے کر کے وکھایا ہووے، نہ کر کے وکھاواں تے میں عشق ہی نہیں۔ جو نہ کسے نے کر کے وکھایا ہووے، نہ کر کے وکھاواں تے میں عشق ہی نہیں۔ جے رانجھے تخت ہزارے دے نہ کن پڑواواں تے میں عشق ہی نہیں۔ کہ سسی جہیاں سوہنیاں مٹیاراں جے نہ تھلاں چ رول مکاواں تے میں عشق ہی نہیں۔ بنا کے اپنے ہی ماس دے کباب جے نہ سجن راضی کراواں تے میں عشق ہی نہیں۔ اوہ کہ سید تے بنھ گھنگرو جے نہ راہیں اگے نچاواں تے میں عشق ہی نہیں۔ کہ چڑھ نیزے تے نہ قرآن سناواں تے میں عشق ہی نہیں۔ ٹھیک اے۔ ہاں۔ چل جا فیر۔ دُر پھٹے منہ تیرا۔ 1.5 گھنٹے دا میں تیرے اگے کلپ کلپ مر گیا فیر۔ نہیں؟ نہیں۔ نہیں۔ چلا جا اتھوں۔ چل اوکے۔ جا خسماں نوں کھا۔